ست جوان نیں، ست جوان نیں، ست جوان نیں۔ ستاں جواناں دا ذکر اللہ رب العالمین نے اپنے قرآن دا حصہ بنایا ہے۔ جواناں دا ذکر اللہ نے اپنے قرآن دا حصہ بنایا۔ جوانو، اللہ اکبر، اللہ ستاں جواناں دا ذکر اللہ نے اپنے قرآن دا حصہ بنایا ہے۔ اللہ فرماندے نیں، او میرے بندیو، اوئے او جوان جیہڑے ست جوان میری توحید واسطے نکلے سن۔ اللہ اکبر، اللہ، او جدوں غار دے اندر تن جا کے سو گئے نیں، پتہ کنی دیر ستے رہے نیں؟ 309 سال ستے رہے نیں غار دے وچ، 309 سال۔ اللہ فرماندے نیں، مینوں اینے چنگے لگے نیں، 309 سال میں اپنے پیار دے وچ آ کے انہاں دی کروٹاں میں آپ رب العالمین تبدیل کراندا رہیا واں۔ اللہ، اللہ، اللہ۔ 309 سال رب فرماندے نیں، میں اپنی قدرت دے نال انہاں دیاں کروٹاں تبدیل کراندا رہیا واں۔ مینوں اوہ ایڈے چنگے لگے نیں، مینوں انہاں دیاں جوانیاں اینیاں چنگیاں لگیاں نیں۔ 309 سال ستے رہے نیں تے انہاں نوں پتہ ہی نہیں لگیا اسی کنی دیر ستے آں۔ اللہ اکبر، اللہ۔